پیغمبر واسطے موت دا لفظ گستاخی والا ہندار اللہ تعالی بھی قرآن نہ بنان دے قرآن دا دوسرا مقام اللہ فرمان دے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب اللہ دا قرآن جے قرآن پڑھیا بھی دل نو سکون ملدا جے قرآن سنیا بھی دل نو سکون ملدا جے کہ بابا جی آمدے نے جد خط وچ قرآن حدیث ہووے او دی قسمت دی کیاریس ہووے جد ہاتھ وچ مسلم بخاری او دے کول تے دنیا ساری عرب دا قرآن جے اللہ فرما رہے نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونے اعلان کر دیو ان صلاتی میرا نماز پڑھنا و نسکی میرا قربانی کرنا و محیایا میرا زندہ رہنا و مماتی اور میرا فوت ہو جانا للہ رب العالمین بھی اللہ دے قرآن نے اللہ دے محبوب پیغمبر دی بہت تذکرہ فرمایا ایک اور مقام رب دے قرآن دار اللہ فرماندے نے انکا میتون و انہم میتون فرمایا محبوب سوریا انہم دستے ہو انکا میتون فرمایا اے میرے محبوب پیغمبر ایک دن آئے گا تسی بھی فوت ہو جاؤ گے اللہ اللہ پتا چلیا قرآن نے اللہ دے محبوب پیغمبر دی موت کا تذکرہ فرمایا اور میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے محبوب علیہ السلام صحابان دا تشریف فرما لے اللہ نے محبوب پیغمبر فرما دینے میرے صحابہ اللہ نے ایک بندے نو اجازت دے چھڑیاں لے او دنیا اندر رہنا پسند کرے تاں او دیا مرضیاں اللہ دی ملاقات نو پسند کر لے تاں او دیا مرضیاں محبوب علیہ السلام فرماندے نے فرمایا اس بندے نے اللہ دی ملاقات کو پسندی فرما لیا وے اللہ دے محبوب پیغمبر دیا باتاں صحابہ سن رہے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رونا شروع کر دیندے نے اللہ صحابہ آندے نے اے ابو بکر صدیق کیوں رو رہے جے اللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صحابہ آندے نے اللہ دے پیغمبر نے ایک بندے دی بات کی دیوینا حضرت ابو بکر صدیق فرماندے نے او اللہ دے پیغمبر دیو پروانے ہو اللہ دے پیغمبر دیو یارو اے تے دسو وہ کون بندہ ہو سکتا ہے جڑا دنیا اندر رہنا پسند کرے تاں دیاں مرضیاں آخرت کو پسند کرے تاں دیاں مرضیاں اے اللہ دے پیغمبر تو علاوہ کوئی ہو نہیں سکتا اللہ آؤ توجہ فرمانا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام تے قرآن مجید دی آخری سورت نازل ہوئی اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح
رأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. اے سورت بھی محبوب علیہ السلام دی موت دیاں خبریں سنا رہی ہے. اللہ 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 دے محبوب پیغمبر علیہ السلام ایک کر کے بیمار ہو جاندے نے. سونے محبوب علیہ السلام بیمار ہوئے تی بیماری دی شدت اتنی زیادہ ہے. سیاپی آمدے نے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام بخار بہت زیادہ بخار ہے. محبوب علیہ السلام نو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام واسطے 7 کنواں دا پانی منگوایا گیا. محبوب علیہ السلام غسل کر دے رہے. آپ صلی اللہ علیہ وسلم نے طبیعت اندر ذرا فاقہ ہوا. مختصر محبوب علیہ السلام ایک دن حضرت فاطمہ نو بلاندے رہے. آندے نے فاطمہ پیاری ہے تیری تے تیرے بابے دی جدائی پہن دے دن قریب آ چکے ہیں. بیٹیاں والیو جان دے جناب بیٹیاں بڑیاں پیاریاں ہویا کر دیا نے.